السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ تے اج نہیں میں کہنا کہ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر لو۔ ہاں جی، اج میں تہاڈے ساریاں دا کرنا وا شکریہ ادا۔ Thank you very much. تسی ساریاں نے رل مل کے تے فٹافٹ ہی جیہڑا نا 1 لکھ سبسکرائبر کر دتا ہے۔ مبارک مینوں نہیں، تہانوں ساریاں نوں بہت بہت مبارک، کیونکہ ایہہ تہاڈی وجہ توں 1 لکھ سبسکرائبر ہویا۔ اور ایہہ سارا دا سارا سبسکرائبر جیہڑے نیں، اوہ جنے وی ویورز نیں، ایہہ بدولت نیں ساڈے مرشد عمران احمد خان نیازی دی۔ ایہہ سارے عمران احمد خان نیازی نال محبت کرن والے نیں، ہور کجھ نہیں۔ باقی میرا ایہدے چ کوئی کم نہیں۔ میں اوہی گلاں کردا واں جیہڑیاں تہاڈے دل دے وچ نیں۔ ہاں جی، ایہدے چ گالاں وی شامل کر لو تھوڑیاں سینسر کر کے۔ ہاں، مطلب سدھیاں نہیں، ڈائریکٹ گالاں نہیں، مطلب غصے دا اظہار جیہڑا ہے، ایہہ میں ایسے کر کے کرنا واں کہ میں کردا واں قوم دی ترجمانی۔ ہاں، قوم ساڈی جیہڑی ہے گلی محلے تھلے جا کے جیہڑی کہندے نیں ایہدی بھین نوں ایہدی، ہاں، تے اوہ اوہناں نوں میں ذرا ہلکا جیہا سینسر کر کے اوہناں دا غصہ انج کڈھوا دینا واں کہ مسکراہٹ وی آ جاندی ہے ایہناں دے چہرے تے۔ ہاں جی، تے غصہ وی تھوڑا ہلکا ہو جاندا وے۔ تے ایہہ جیہڑے چور لٹیرے دوسرے ہینڈلر جیہڑے نیں، ایہہ جیہڑے میرے پچھے پئے نیں، میں ایہناں نوں وی کہنا کہ یار، میں قوم دا غصہ ٹھنڈا کرن ڈیا واں۔ ہاں، تسی کہندے ہو کہ انج پارہ پہنچے تے چڑھ جان تہاڈے تے، حالانکہ چڑھ جانا چاہیدا ویسے، جو تہاڈے کرتوت نیں۔ ہاں، گل فیر اودھر نکل گئی ہے، لیکن thank you very much جی، بہت شکریہ۔ تے بابا جی وی کہہ رہے سن کہ یار، میرے ولوں بہت بہت شکریہ ادا کر دئیں سب سبسکرائبراں دا، سب ویورز دا، کہ رل مل کے جیہڑا نا اوہناں نے کم چک چھڈیا۔ تے انشاءاللہ پروگرام جیہڑا وا انج جاری رہے گا۔ تے میں بابا جی نوں ریکویسٹ کیتی ہے، میں کہیا بابا جی، کوئی چنگا جیہا اک گانا بناؤ، ہاں، تے گانا سناؤ ایس خوشی دے وچ کہ 1 لکھ سبسکرائبر ہو گیا وے۔ تے بابا جی فرماندے نیں کہ بھئی گانا جیہڑا نا، اوہ فیر میں صرف ڈڈو تے بنا سکدا واں۔ میں کہیا نہیں بابا جی، تسی ہور وی گانے بنائے نیں۔ ایہہ کل بابا جی نے گانا بنایا سی اوہدے تے، اپنا ڈی جے آئس پیار تے، ہاں، اوہ بڑا چل رہیا ہے۔ ہاں، آج پھر ڈی جے آئس پیار آیا ہے۔ ہاں جی، ایہہ سارا سسٹم ہے۔ تے بابا جی کہندے نیں مسئلہ کوئی نہیں، میں انشاءاللہ جیہڑا نا چنگا جیہا گانا بنا کے تے لے کے آواں گا منظر عام تے۔ تے باقی لو جی، اج دیاں خبراں تے آ جاؤ۔ تے اج سب توں وڈی خبر جیہڑی میں دیکھی ہے، میری نظر توں گزری ہے، اوہ تہانوں پتہ ہونا جیہڑا سائنس اور ٹیکنالوجی دا جیہڑا وزیر ہے، تہانوں تے نہیں پتہ ہونا، مینوں وی نہیں سی پتہ، کیونکہ ایس حکومت دے، ایس چور لٹیری فارم 47 حکومت دے جنے وی تسی کہہ لو کہ وزیر مشیر جیہڑے ہیگے نیں، اوہ سانوں نہیں پتہ لگدا بھئی کیہڑے کیہڑے کتھے کیہڑے کیہڑے حصہ دتا، کون کون ہیگا وے۔ تے اوہ مینوں وی اج پتہ لگیا کہ خالد مقبول صدیقی ہے۔ ہاں جی، خالد مقبول صدیقی صاحب نے کہیا ہے کہ جی اگر تسی چرس نوں بھنگ اگر بھنگ دے نال ملا کے پیو گے، ہاں جی، تے اوہ جیہڑا نا غیر قانونی ہے اور غیر اخلاقی وی ہے۔ ہاں، کیونکہ ایہہ دو علیحدہ علیحدہ چیزاں نیں، چرس تے بھنگ، ایہناں نوں مکس کر کے تسی اگر پین دی کوشش کرو گے، غیر قانونی ہے انتہائی طور تے۔ تے دوسرا جیہڑا ہے، اگر تسی صرف چرس پیو، ہاں، تے اوہ انٹرٹینمنٹ ہے۔ ہاں، ایہہ ہن سارے جیہڑے نا، اوہ مذمت کر رہے نیں خالد مقبول صدیقی دی۔ اوہ کہہ رہے نیں کہ یار، ایہہ کی بکواس ہے یار، خالد مقبول صدیقی جیہڑا نا، ایہہ دیکھو کی ساڈی نویں جنریشن نوں کدھر لا رہیا ہے کہ جی چرس انٹرٹینمنٹ ہے، مطلب کہ اوہ پیندے رہو تے کوئی نہیں گل، کوئی نہیں مسئلہ۔ ایہہ بڑی غلط گل ہے۔ حالانکہ میں اوہ ساریاں نوں دسنا چاہواں گا کہ دیکھو میری جان دے ٹوٹیو، ایڈی گل نہیں گئی۔ اوہ جیہڑا کہہ رہیا نا کہ انٹرٹینمنٹ، ایہدا مطلب کہ اوہ آپ پیندا، اوہدی شکل دیکھ لو تسی۔ فل ٹائم جیہڑی اوہ لاندا ہے سوٹا جوڑا بنا کے۔ ہاں، تے اوہ تاں کہہ رہیا تہانوں کہ انٹرٹینمنٹ۔ اور ویسے وی اوہ صرف ایہہ گل نہیں کہ اوہ آپ پی رہیا ہے۔ ہاں، اوہنے دیکھیا وی ایدھر اودھر۔ ہن دیکھو، اوہ کراچی چ رہندا ہے تے کراچی چ کیہڑا بندہ سب توں ٹاپ the جیہڑا چرس پیندا ہوئے؟ ڈپٹی، ہاں، او ڈپٹی اوئے، او لیا ڈالا۔ ہاں، ڈپٹی فل لاندا ہے جوڑا۔ ہاں، کدی کدی تے ڈڈو دے نال بہہ کے جوڑا لاندا وے، حساب کتاب لاندا وے۔ تے ایس کر کے ایس گل نوں تسی نا لائٹ لوو، ہاں، تے انجوائے کرو۔ ہاں، تے انٹرٹینمنٹ کرنی ہووے تے، ہاں، بنا لو جوڑا۔ ہاں، مل جاندی ہے، کوئی ایسی گل نہیں گی۔ جے کتوں نہ ملے تے خالد مقبول صدیقی کول چلے جاؤ، مینوں شک ہے ویچدا وی ہے۔ ہاں، کیونکہ ایہہ جیہڑا پروموٹ کر رہیا نا انٹرٹینمنٹ کہہ کے، ایہہ لازمی گل ہے، ویچدا وی ہونا، ایہدا دھندا، ایہدا کاروبار ہے۔ تے تسی جا کے جیہڑا نا اوہ ایہدے کول وی لے سکدے او۔ جے ایہدے کول سٹاک تھوڑا ہوئے، ہاں، تے فیر تسیں ڈپٹی کول چلے جاؤ۔ اوتھے تے کھلا، اوہ تسیں دیکھدے نہیں، کوئی پشاور توں پھڑیا گیا، کوئی کتے پھڑیا گیا، کوئی کتے پھڑیا گیا۔ اوہ سارے پھڑے پھڑائے کیس جیہڑے بندے آ، سارے ڈپٹی دے نیں۔ ہاں، اوہ اودھر لے کے جاندے نیں، ڈپٹی کول حساب کتاب لے کے جاندے نیں۔ تے ایس کر کے جدوں وی تہانوں لوڑ پوے، ڈپٹی کول چلے جاؤ۔ اگر ڈپٹی کول وی نہ لبھے، ہاں، تے فیر تہانوں پتہ کیہدے کول جانا، بابا جی۔ ہاں، ایہہ نہیں کہ بابا جی کول ہے وے، نہیں، بابا جی نہیں رکھدے۔ بابا جی تہانوں ڈڈو نال ملا دین گے، کیونکہ سٹاک ڈڈو کول وی ہوندا۔ ہاں جی۔ اور دوجی خبر میں تہانوں جیہڑی دین جا رہیا واں، ایہہ بڑی اہم خبر اے۔ ایہہ ذرا تسیں غور نال سننی وی اے تے دیکھنی وی اے۔ دیکھو، اک پاسے تہانوں پتہ اے کہ مائی جیہڑی اے، ہاں، اوہ بچیاں نوں ددھ شدھ پیا رہی اے۔ ہاں، بچے تگڑے کر رہی اے۔ اوہ کہندی اے کہ اگلی نسل جیہڑی اے نا، ہاں، اوہ ددھ پی کے تے جوان ہووے، ہاں، طاقتور ہووے، پورے وٹامن ہووے۔ تے اوہنے کہیا وی اے کتے کہ بھئی میں تہاڈی ماں ہیگی آں اک قسم دی۔ ہاں، تے اوہدا فرض بندا اے کہ اوہ ماں بن کے جیہڑی اے نا، اوہ بچے پالے سارے پنجاب دے۔ ہاں، تے اوہ کم کر رہی اے۔ تے لیکن نال ای تسیں کہہ لو کہ اک ہور شخصیت اے، ہاں، اوہنے جیہڑی نا اپنی اک علیحدہ ای دنیا بنائی ہوئی اے۔ میں گل کر رہیا واں حنا پرویز بٹ the. حنا پرویز بٹ نے اک اپنی دنیا بنا کے اوہدے چ آپ ای وزیر اعلیٰ بنی ہوئی اے۔ اوہدے چ سیم اوہی کم کر رہی اے جو مائی کر رہی اے۔ ہاں، اور کئی واری مینوں اندروں اطلاع ملی اے کہ حنا پرویز بٹ نوں کہیا گیا کہ بندے دی بچی بن۔ ہاں، اوہ نقلاں نہ اتار مائی دیاں۔ ایہہ سارے کم مائی دے کرن والے نیں۔ ٹک ٹاکاں مائی، توں اپنی ٹک ٹاک بنا کے بیٹھی ایں۔ ہاں، اوہدے چ کوئی ذکر وی نہیں کردی اے۔ یا تے ہووے نا کہ ایہہ جاوے کتے، جا کے کہوے کہ بھئی ایہہ ویژن جیہڑا اے، ایہہ مریم نواز the vision اے۔ ہاں، اوہی مائی تندور والی، مائی ددھ والی، مائی منجا توڑ۔ ہاں جی، میں منجا توڑ وی کہانی اوہ میں اردو چینل جیہڑا SM اے، اوہدے چ میں بیان کر چکا واں۔ ہاں، تے تہانوں پتہ لگ گیا ہونا کہ اوہ منجا توڑ مائی جیہڑی اے، اوہ جیہڑی نا، اوہدا ذکر نہیں کردی کتے۔ ہاں، کہ بھئی ایہہ اوہدا ویژن اے تے میں تے کر رہی نہیں۔ اوہنے اپنی اک دنیا بنا کے، آپ ای وزیر اعلیٰ بن کے، ہاں، تے اوہ جیہڑا نا، اوہ سارا کردی پھر رہی اے۔ تے کئی واری اوہنوں کہیا گیا کہ بھئی مائی دا ذکر کر، کدی کتے وچ کر دیندی اے کہ بھئی ایہہ ویژن اوہدا ای اے، لیکن کر میں رہی آں سارا کجھ ایتھے۔ ہاں، مینوں زیادہ دکھ درد اے عوام دا، ہاں، مائی توں زیادہ۔ اور گل وی ایہدی ٹھیک اے، دیکھن نوں وی لگدا اے۔ ہاں، دیکھو، مائی بڈھی گھوڑی لال لگام، ہاں، سرجریاں سرجریاں کروا کے لگی پھردی اے۔ ایہہ نیچرل ٹیلنٹ، نیچرل حسن حنا پرویز بٹ the کئی درجے بہتر اے۔ ہاں، مائی جیہڑی نا اوور ایکٹ کر دیندی اے، ایہہ ایکٹنگ کر رہی اے۔ میرا مطلب ہے سارے ایکٹر۔ ہاں، لیکن ایہہ حنا پرویز بٹ جیہڑی اے نا، ایہہ اچھی ایکٹنگ کردی اے، نیچرل جیہا لگدا تھوڑا یار کہ بندہ منہ متھے لگ رہیا۔ ہاں، چلو شاید کوئی ایہدے دل چ کوئی عوام دا درد ہووے، کوئی ہووے سسٹم، لیکن مائی نوں دیکھ لو، مائی بالکل ای فارغ۔ ہاں، ایہو جیہی اوور ایکٹنگ کردی اے کہ پھڑی جاندی اے ہر ویلے کہ بھئی ایہہ کی بکواس کر رہی اے مائی، مائی توں پھڑی گئی اے۔ ہاں، ٹک ٹاکاں کیمرہ بنا کے ایہہ اوہ سارا۔ تے اوہ ہن جیہڑا حنا پرویز بٹ اے نا، اوہ ہن پچھ رہی اے ایدھر اودھر اپنے کلوز جیہڑے سرکلز نیں اوہناں نوں کہ بھئی ہن مائی نے تے ددھ پلایا، مائی ددھ پلا رہی اے دھڑا دھڑ بچے۔ ہاں، جتھے جاندی اے ددھ پیا دیندی اے۔ ہاں، میرا مطلب ڈبے والا۔ تے اوہ کہندی اے کہ ہن میں کی کراں، مینوں وی کوئی ایسا فارمولا دسو کہ میں وی جاواں، ایہہ صرف سکیاں جپھیاں ای نہ پائی جاواں میں جا کے تصویراں لوا کے، میں وی کجھ دواں۔ ہاں، اوہ ہن جیہڑا نا، اوہ کوئی لوکی آئے نیں بابا جی کول۔ ہاں، کہندے بابا جی سیانے بندے نیں، اوہ ذرا اچھے طریقے نال دس دین گے کہ بھئی اپنا ایہنے کی دیوے جیہڑا نا، ہاں، ایہدا وی کوئی نام بنے کہ مائی ددھ پلا رہی اے، ددھ دے رہی اے، مائی ددھ دے رہی اے، مائی ددھ والی ددھ دے رہی اے۔ ہاں، ایہہ جیہڑی اے، ایہہ کی دیوے؟ تے اوہ بابا جی کول لوکی آئے تے بابا جی نے مینوں دسیا کہ بھئی میرے کول آئے سن تے پچھن لگے کہ بابا جی تسیں سیانے بندے، ہاں، اوہ ہن دسو کہ اوہ حنا پرویز بٹ جیہڑی اے، اوہ ہن کی دیوے لوکاں نوں؟ بابا جی کہندے، فیر میں ایہناں نوں کہیا، میں کہیا دیکھو بھئی حنا دی کامیابی صرف ایہدے وچ اے کہ اوہ جیہڑا کجھ پہلے دیندی رہی اے لوکاں نوں، اوہ ای دیوے۔ اوہ کہن لگے کہ پہلے کی دیندی رہی اے؟ تے بابا جی فرمان لگے، پیار محبت، ہور کی۔ جتھے جاندی، دیکھو مائی دی کمپین وی چلائی اے، ہر جگہ تے گئی اے۔ ہاں، درو دروازے تے ایہنے گئی اے۔ ہاں، اوہ ہور گل اے کہ مائی فیر وی ہار گئی۔ ہاں، مائی فارم 47 تے بنی اے، فارم 45 والا کم نہیں، اوہدے تے ہار گئی ہوئی اے مائی وچاری۔ حنا نے محنت ایہدی جھٹلا نہیں سکدے تسیں۔ ایہہ ہلکے ہلکے گھراں گھراں چ پھردی رہی اے۔ بابا جی کہندے ہر دوجے گھر والے نے ایہنوں بلایا، ہاں، تے ہاں، ایہدی خدمت جیہڑی نا اوہنے کروائی تے ایہنے خدمت کیتی۔ ہاں، ووٹ دے چکر چ اوہناں نے وعدہ وی کیتا کہ بھئی ٹھیک اے، ہن اینی توں ساڈی خدمت کیتی اے، اینا پیار توں سانوں دتا اے، ہاں، تے محبت اینی توں سانوں دتی اے، تے ووٹ اسیں مائی نوں دیاں گے۔ بابا جی کہندے اوہناں نے وی دھوکا کیتا، ووٹ فیر نہیں دتا۔ ہاں، تے بابا جی کہندے نیں کہ ہن حنا نوں صرف جیہڑا نا اوہ اے پیار محبت جیہڑا نا اوہ دینا چاہیدا اے۔ تے اوہ جتھے وی جاوے، تے بابا جی کہندے اگر کسے گھر جاوے، کسے لوکاں ول جاوے، ہاں، میرے گھر آ جاوے۔ میں کہیا، بابا جی، ایہہ ہن تسیں اپنی مدے تے آئے او۔ بابا جی کہندے، نہیں نہیں، میں صحیح گل کر رہیا بھئی میرے گھر آ جاوے، ہاں، ایتھے رہوے دو چار دن میرے کول۔ ہاں، بابا جی کہندے، میں سکھا دیاں گا اوہنوں کہ کیہنوں کی کی دینا، ہاں، کیویں پیار محبت دینی اے، میرا مطلب اے۔ ایہہ بابا جی، میں کہیا، بابا جی، ساری پیار محبت تسیں ایہنوں سکھا دیو گے تے ڈڈو کی کرے گا؟ بابا جی کہندے، ایہہ ڈڈو واسطے ڈپٹی اے نا، اوہ بتھیری پیار محبت دیندا رہندا اے، وقتاً فوقتاً۔ چرس پی کے لگی سمجھ۔ بھائی ڈپٹی اے۔ او لیا ڈالا، thank you very much.